جناب حسین چلتے انجی محسوس ہوتا صحابہ کہتے ہیں جویں اللہ دے نبی چلتے جا رہے ہیں اتنی مشابہت جناب حسین دی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ چل دیا عائشہ نے بیٹا فاطمہ تو انج چلنی ہے مینوں انج محسوس ہوتا جویں تیرے پاپا آ گئے نے تو چلنی ہے اپنے پاپے دی مشابہت نال چلنی ہے جناب علی رضی اللہ تعالیٰ عنہ نے وَيَلْحَقُ شَيْءٌ بِعَلِي جناب علی نے جدو فرمایا جناب صدیق نے اے علی تیرا بیٹا تیرا ہے پر شکل تیرے تھے نہیں لگ دی جناب علی مسکرا لینے جناب عمر دا دور آ گیا جناب عمر پوشاکا تقسیم کر رہے ہیں لباس تقسیم کر رہے ہیں لباس تقسیم کرتے ہیں سامنے جنت دے شہزادے نظر آ گئے جناب عمر دے ہاتھ روک گئے کپڑے روک دیتے فرمایا نا اور میرے چلتی سردارانوں اے پوشاکا نہ دے آجے غلام نو بلایا فوراً یمن پر روانہ کیتا جاؤ اللہ کی سمدیاں پوشاکا لے کے وہ اللہ لباس لے کے آیا جناب عمر نے وہ لباس انہاں دے سے بیٹا نے کروایا اور انہاں نو بیکی جا رہے ہیں عمر مسکرائی جا رہے ہیں جناب عمر مسکرائی جا رہے ہیں اور نبی دے نواسے جنہ دا حیات احترام نبی دے صحابہ بھی کر دے رہے ایک جنازے تو جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ واپس آئے ایک مقام تے پتھر تے آگے بیٹھ گئے جناب حسن بھی آئے وہ بھی بیٹھ گئے جناب امام ابو ہریرہ نے اپنا سر دا صافہ اتاریا جان دے ہو نبی پاک تو سب تو زیادہ حدیثہ اگر کسی نے بیان کی دیا نے وہ جناب امام ابو ہریرہ نے اگر کسی نے نبی دے اہل بیت دے بارے سب تو زیادہ حدیثہ بیان کی دیا نے وہ بھی میرا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اس طرح اپنے سر کو صافہ اتاریا اپنا کپڑا اتاریا اور جناب حسن نے پیروں تو مٹی صاف کیتی جا رہے ہیں جناب حسن نے پکڑیا چاچو جی کی کر دے ہو فرمایا حسن نہ پکڑ اے لوگ نہیں سمجھ دے میں تیری شان نو سمجھنا وا یہ تیرے مقام نو نہیں سمجھ دے میں تیرے مقام نو سمجھنا وا حسن اج جنہ پیروں تے کٹا پہ ہے انہاں پیراں نو میں نبی دے سینے تے لگ دیاں ویکھے ہے انہاں پیراں نو میں نبی دے گلے تے ویکھے ہے انہاں پیراں نو میں نبی دی کمرے مبارک تے ویکھے ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک دن مسجد کے اندر بیٹھے نے اور نبی دے نواسے آ گئے نبی پاک اس طرح اپنے حسن دے سر تے نک رکھ کے سونگی جا رہے ہیں پھر اپنے حسین دے سر تے نک رکھ کے سونگی جا رہے ہیں صحابہ کہتے نے سونے ہو نالے پوسے سے ہی جاندے ہو نالے سونگی جاندے ہو اتنا پیار اپنے نواسے نال کر رہے ہو فرمایا ہو میرے صحابی یہ دنیا دے اندر اللہ نے میرے پھول بنائے نے اے دنیا دے اندر میرے پھول نے میں اپنے پھلاں دی خوشبو نو محسوس کر رہا میں اپنے پھلاں دی خوشبو نو محسوس کر رہا اور ماں فضل رسول اللہ تعالیٰ عنہ جدو دودھ واسطے جناب حسن رضی اللہ تعالیٰ عنہ نو لے گئی انہاں نو بھی پتہ سی کہ نبی پاک نو اپنے نواسے نال بڑا پیار ہے نبی پاک نو ملان واسطے لے اولیا ایک دن نبی پاک کو لے کے آیا جناب حسن نبی پاک تے سینہ مبارک تے لیٹے رہے اور نبی پاک کی داڑھی مبارک نال کھیڑی جا رہے ہیں رانا جیڑیاں نے اے نبی دے کندھے مبارک تے گر رہیاں نے اس کندھے تے جس کندھے تے یا ایھا المزمل دی چادر گرے اس کندھے تے جس تے یا ایھا المدثر دی چادر گرے اس تے رانا گردیاں جا رہیاں نے اور اچانک بیٹے نے پیشاب کر دیتا ہے ماں فصل نے سختی نال پکڑیا سختی نال پکڑ کے کھینچیا نبی پاک دا چہرہ مبارک اس سے نال سرخ ہو گیا نبی پاک نے سخت لفظ بولے فرمایا چچی کیوں میرے بیٹے نو کھینچے اتنی زور نال پکڑے اتنی زور نال میرے تو دور کیتا کوئی گل نہیں پر میرے بچیاں تے سختی نہ کر میرے بچیاں تے ظلم نہ کر وہ بڑے ظالم نے جنہوں نے حسین دی گردن تے تلوار چلا دی ہے میرا نبی دے پیر بھی سختی نال نہیں پکڑن دیندا لات بھی سختی نال نہیں پکڑن دیندا میرے